بڑیاں بڑیاں حکومتاں آئیاں نے، بڑے بڑے جناب ظالم حکمران آئے نے، اے جناب امریکہ دے بڑے بڑے پچھو آئے نے عزیزان گرامی ہے قدر، لیکن میں قربان جاواں فلسطینی مجاہداں دے اُتے جناب او اج بھی ڈٹے ہوئے نے، اپنے موقف دے اُتے قائم نے، اپنے نظریے دے اُتے قائم نے، اپنے اعلامیہ دے اُتے قائم نے، اللہ اکبر کبیرہ، اپنے مشن دے اُتے جناب پہرا دیندے پے نے عزیزان گرامی ہے قدر۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہمیشہ وہ جماعت حق دے واسطے لڑدی رہے گی، ہمیشہ باطل دے نال سرے پیکار رہے گی، ہمیشہ آکھدی رہے گی ستم گر ادھر آ ہنر آزمائے، تو تیر آزما ہم جگر آزمائے عزیزان گرامی قدر۔ اندہ جناب عملی مستاق ویکھنا نے تے فلسطین دے جناب حالیہ معاملات نو ویکھ لیں، اللہ اکبر کبیرہ، اے جنگ نہیں اے ظلم ہے، اے جڑی فلسطین دے اندر ہے اے لوگو جنگ نہیں اے ظلم ہوندا پیا ہے، اے فلسطینی نسل خوشی ہوندی پئی ہے، اللہ اکبر کبیرہ میں انہوں کیویں جنگ آکھا ادھروں جناب وڈے وڈے جناب بدماشاں دی جناب تیار کردہ فوج اعلیٰ اسلحے دے نال، ادھر نہتے مسلمان فلسطینی جناب بے سر و سامانی دے عالم دے ادھر جناب اتنے اتنے ایٹم بمب تے میزائل گرائے جا رہے ہیں، ادھر چھوٹے چھوٹے بچے جناب پتھر اٹھا کے مار دینے، اللہ اکبر کبیرہ عزیزان گرامی قدر۔ یہ تاریخ دے اندر کدی کسی نے ایسا بھی ویکھے آئے اے جناب ایمبولیساں نوں اڑا دتا گیا، اے جناب ہسپتال زخمیاں دے نال بھرے ہوئے نے، ہسپتالاں نوں میزائل مارے دتے گئے، اللہ اکبر کبیرہ۔ آ بدماش انسانیت دا درس دین والے جڑے جناب جانوراں دے حقوق بڑے بیان کر دینے، اے جناب بڑے کہنے دیکھو جی جناب ہم تو جانوروں کا بھی بڑا احترام کرتے ہیں، ہم انسانیت کا بڑا احترام کرتے ہیں، جنہ دی اینی ٹیکنالوجی جناب زمین دے تے چل دی ہوئی کیڑی نو بھی ویکھ لیندے نے، انہاں نو جناب ننے فلسطینی بچے جناب اے دودھ پیندے نظر نہ آئے، انہاں نو فلسطین دیاں ماواں جناب تڑپ دیاں نظر نہ آئیاں، انہاں نو جناب خون دی ہولی کھیڈن والے بدماش نظر نہ آئے، انہاں نو فلسطینی جناب نسل کشی کرنے والے اے جناب بدماش نظر نہ آئے، اللہ اکبر کبیرہ عزیزان گرامی قدر۔ اے مسلمانہ دے جناب چتھڑے اڑا دیتے گئے، مسلمانہ دیاں بستیاں اجاڑ دیتیاں گئیاں، اے مسلمان حکمران جناب خواب غفلت اندر موجود رہے، اپنی عیش و عشرت اندر موجود رہے۔ حضرت مولانا کافی رحمت اللہ علیہ نے بڑا سبن سونا سبق دیتا ہے وقت حکمرانانو، آپ فرماندے نے اطلسو کم خواب کی پوشاک پہ نازان ہو، ارے اس تنے بے جان پہ خالی کفن رہ جائے گا، اطلسو کم خواب کی پوشاک پہ نازان ہو۔ مولانا کافی رحمت اللہ علیہ فرمان دینے اے نواز شریف، اے زرداری، اے بڑے بڑے حکمرانوں، اے جناب ٹرمپ، اے جنہیں بھی جناب 57 اسلامی ملکان دے جناب سربراہوں، اے جناب اے ریاستہ، اے جناب اے جڑیاں توڑے کل جناب عہدے نے، اے جڑیاں کرسیاں نے، اے بادشاہاں، اے جناب وزارتاں دے مزے، اے چند دنہ دے نے، اے جناب خزانے، اے بڑے بڑے پروٹوکول توڑے نال نہیں جے جانے۔ آج میرے نبی علیہ الصلوۃ والسلام دے دین نال وفا کر، آج میرے نبی علیہ الصلوۃ والسلام دی امت واسے کھلو جا۔ آج فلسطینی مسلمانہ بھائیاں دے نال اظہار یکجہتی کر، آج مسلمانہ مظلوماں دے نال کھلو جاؤ۔ اللہ اکبر کبیرہ، قبر دے اندر جاوے گا مدینے والا خود استقبال فرماوے۔
اللہ اکبر کبیرہ وہ کسے نے بھی نال نہیں ہو جانا اے وزیر مشیر اتھے رہ جانے نہیں اے خزانے اتھے رہ جانے نہیں اے وزارتیاں دا کرسیاں اتھے رہ جانیاں نے اے بادشاہ دا دیا کرسیاں اتھے رہ جانیاں نے نال لے کے جانا ہی تے ایک جناب سادہ جا کفن لے کے جانا ہی اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ ایسے واسطے اج وقت اج مظلوم مسلمانہ دے نال کھلو لو اج میرے نبی علیہ الصلوۃ والسلام دی امت تڑپ دی پئی ہے اج فلسطین دے اندر ماواں اپنے لالا دی لاشیں اٹھا گئے سانو پکار دیاں پیاں نے اے پاکستان جدو ایٹمی طاقت بنے پاکستان جدو جناب ایٹمی پاور بنے سب تو زیادہ خوشی منان والا خطہ فلسطین ہے فلسطین دیا ماواں نے فلسطین دے مجاہدان نے فلسطین دے بچیاں نے جناب خوشیاں منائیوں ایک کلمے دی بنیاد تے بنن والا پاکستان اج ایٹمی پاور بن گیا ہے اللہ اکبر کبیرہ اج ماواں تڑپ دیاں رہن اج بچے جناب دودھ پیندے بچیاں دے چتھڑے اڑا دیتے جان اللہ اکبر عزیزاں نے گرامی قدر ساڈے سپاہ سالاراں نو ساڈے حکمراناں نو ہوش ہی نہ آوے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ ادھر جناب شکایتاں لگدیاں پیاں نے اے والدین اپنے بچیاں دے لاشیں اٹھا کے اپنے بچیاں دے جنازیاں تے آکھدے پے نے اے بچے جدو نبی پاک نال ملاقات حکمرانہ دی بے حسی دی شکایت کرے آج امت مسلمہ دے بے حسی دی شکایت کرے آج نبی علیہ الصلوۃ والسلام نال ملاقات ہووے تسے آج یا رسول اللہ مسجد اقصی دے تے جناب یہودیاں نے قبضہ کر لیا مسجد اقصی دی بے حرمتی کر دیتی گئی سونیا تاڑی امت لٹ دیتی گئی اللہ اکبر کبیرہ جنہ فلسطین دی مدد نہ کی تھی سب کچھ ہو دیا پلے دوویں جہانی ایتھے اوتھے پیسن انہاں نوں کھلے